تے اس حسین وچوں خوشبو کیویں ختم ہو سکدی جڑا نبی دا لعاب ہی چوسدا رہیا ہوے نبی دا نام ہوئے سنی دا سینہ پھر بھی ٹھردا ہے علی دا نام ہوئے سنی دا سینہ پھر بھی ٹھردا ہے ابو بکر صدیق دا نام ہوئے سنی دا کلیجہ پھر بھی ٹھردا ہے عثمان غنی دا نام ہوئے سنی دا کلیجہ پھر بھی ٹھردا ہے عمر ابن خطاب دا نام ہوئے سنی دا کلیجہ پھر بھی ٹھردا ہے جے مولا علی دا نام ہوئے تو پھر بھی کلیجہ ٹھردا ہی نانا نبی بابا علی تے ماں فاطمہ نانا نبی بابا علی تے ماں فاطمہ دے تو ود میں کی دساں بڑائی حسین دی دے تو ود میں کی دساں بڑائی حسین دی اب بابے جی وقار بندہ نہ چیز اور تسی سارے احباب جامعہ مسجد غوثیہ دے اندر ذکر امام عالی مقام اس نورانی وجدانی محفل دے اندر حاضر ہوں الحمدللہ مغرب تو بعد میں داؤ کی کھنیانہ تغیر کی تھی یہ اونوی تو اڈے سامنے حاضر ہوں یہ ذکر حسین دی برکت ہے ورنہ دو مہینے گلے دے اپریشن ہوئے ہوں تے خطیب تغیران کر دے پھرن او بھی کربلا دے انہوں آنتے میں کل پرسوں دا سوچی پیاساں تے بار بار خیال اے یاندہ سی تو کیوں پریشان ہے ذکر والا جانے تیرا گلا جانے الحمدللہ من دی مراد پوری ہے گلا سونا چلدا پیا تسی سن دے پیا جی اللہ دا فضل ہے تے حسین پاک دی نگاہ کرم ہے تے میں چاہنا بھی چلو اس فقیر دے نال کوئی بندہ خالی جھولی لے کے صرف لنگر ہی نہ لے جائے حسین دی محبت بھی سینے لے جائے میں جڑی قرآن دی آیت پڑھی بڑے بڑے نبی آئے جے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ روح اللہ تک 1,00,000 تے کم و بیش 24,000 نبی تے رسول آئے کسے نبی دے گھر دی اینی شان قرآن نے بیان نہیں کی تھی جنی شان میرے تے تواڈے نبی دے گھر دی قرآن نے رب نے آپ بیان کی تھی ایک وقت سی جی حضرت سیدہ ام المؤمنین اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے لوکاں نے معاذ اللہ الزام لاون دی کوشش کی تھی تے بخاری شریف دے اندر ایک روایت ہے حضور نے قسم چاہ کے فرمایا میرے گھر والیاں وچ کوئی برائی ہے ہی نہیں گھر والیاں وچ کوئی برائی ہے ہی نہیں تے پھر اللہ تعالیٰ نے سورہ نور اتار کے دسیا میرے نبی دے گھر والے پاک جے پاک اے میں وضاحت ونڈ تاں کرنا چاہنا بعضے صرف حضرت سیدہ خدیجۃ الکبریٰ نو مان دے نے کیوں انہاں دی اولاد وچوں سیدہ فاطمہ تو زہرا نے سمجھ گئے ہوگا میں اشارہ کتھے پہ کرنا او لوگ صرف حضرت خدیجۃ الکبریٰ نو مندے نے اللہ دے فضل نال سنی نبی پاک دیاں 11 بیویاں نو مندا ہے جیڑی بھی نبی دے گھر آ گئی ہے نبی پاک دے نکاح وچ آ گئی ہے پاویں انہیں چند گھڑیاں ہی کیوں نہیں گزاریاں ساڈی ماں ہے ساڈی ماں اعلی حضرت امام اہل سنت تاجدار بریلی شاہ امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ لکھ دینے کرو مدح اہل دول رضا
کرو مدحا اہل دول رضا کرو مدحا اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میں گدا ہوں اپنے نصیب والا بندہ سبحان اللہ آکھے گا میں گدا ہوں اپنے کریم کا انج سینے چو واد آوے سبحان اللہ دی میں جملہ پھر پڑھنا میں گدا ہوں اپنے کریم کا بھائی میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پارا نہیں آلہ حضرت کہندے نے نبی دے دار والے بھی شانہ والے نے نبی دے کار والے بھی شانہ والے نے آقا کریم علیہ السلام دے نال جدہ تعلق جڑ گیا بڑیاں عظمتاں والا بڑیاں شانہ والا نبی پاک علیہ السلام دے غلاموں رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہن میرے کلیجے ٹھنڈ پئی ہے بھی سنی بیٹھے نے سبحان اللہ کہنا اللہ فرماندہ ہے نبی دے گھر والیو اللہ نے تانوں ہر پلیتی تو دور کر دیتا ہے پلیتی انہاں دے نیڑے نہیں آ سکدی یہ پلیتی دے نیڑے نہیں جا سکدے تے بیان کون کر رہا ہے اللہ بولیا جے بیان کون کر رہا ہے بیان کون کر رہا ہے اللہ اللہ فرماندہ ہے گھر والے سارے ہی پاک نے تے جڑے در والے نے ہو فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى انہاں سارے نال تے میں جنت دا وعدہ ہی کر لیا نا اللہ اکبر میرے نبی دے گھر والے آ حسین پاک سناواں عصر دی نماز امام نبیاں دا امام ہے پیچھے ابو بکر صدیق نے نیتی ہے عمر بن خطاب نے نیتی ہے عثمان ابن عفان نے نیتی ہے مولا علی نے نیتی ہے بلال نے نیتی ہے سہیب نے نیتی ہے سعد نے نیتی ہے سعید نے نیتی ہے طلحہ زبیر نے نیتی 1,24,000 نبی دے یار پچھے نماز نیت کے کھڑے نے حولی جی بولو سبحان اللہ میں شان حسین دسن لگا بولو سبحان اللہ میرے نبی مصلی امامت تے صحابہ پیچھے مقتدی بن کے کھڑے میرے آقا کریم علیہ السلام نے کیتا سجدہ 4 رکعتاں دی نماز تے آخری رکعت سجدہ بھی آخری ہے میرے نبی نے کیتا ہی سجدہ مولا حسین آیا انی سبحان اللہ تے نہیں گل بنی آکھو سبحان اللہ مولا حسین آئے نبی سجدے اندر تے تانوں پتہ نا جلے سجدہ بندے نے کیتا ہوئے تے کانڈ اتا ہوندی سجدے دی حالت بھی سنو کوئی بندے متھا لاندے نے تے نک نہیں لاندے کوئی نک لاندے نے متھا چاہی رکھ دینے ایویں سجدہ ہونا ساری عمر نیتی رکھ نماز قبول ہی نہیں متھا بھی لگے تے نک بھی لگے جماعت وچ کھڑیاں تے ارکاں جویں مرضی رکھ تے جے نماز تو بغیر ہی کلے پہ پڑھنے جماعت تو بغیر پھر ارکاں گوڈیاں تو باہر کر کے رکھ تے دوواں پیراں دیاں انگلاں کعبے وال کر کے رکھ پچھوں چاہ کے مچھر پیراں نال نہ ماریا کر سجدہ نہیں ہوندا پیغام حسین بھی تے سننا پیغام حسین کی ہے سجدہ پورا کرو بعض بندے سجدے میں جا کے پیر چاہی رکھ دینے
ਪਤਾ ਨਹੀਂ ਵਰਜ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ, ਨਮਾਜ਼ ਤਾਂ ਵੈਸੇ ਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਸਜਦੇ ਵਿੱਚ ਗਿਆ ਪੈਰ ਚੁੱਕਿਆ ਨਮਾਜ਼ ਟੁੱਟ ਜਾਂਦੀ ਏ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਫੁੱਲ ਪੈਰ ਚੁੱਕ ਲਵੇ, ਮਸਲਾ ਯਾਦ ਰੱਖਣਾ ਹੈ, ਤਰੀਕਾ ਵੀ ਯਾਦ ਰੱਖਣਾ ਹੈ। ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਆਇਆ, ਨਬੀ ਸਜਦੇ ਅੰਦਰ, ਕੰਡ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉੱਪਰ ਨੂੰ, ਤੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਫਿਰ ਆਪਦਾ ਹੀ ਅੰਦਾਜ਼ ਆਉਂਦਾ ਤੇ ਫਿਰ ਹੋਵੇ ਹੁਸੈਨ ਜੀ। ਹੁਸੈਨ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਕੰਡ ਤੇ ਹੋਏ ਸਵਾਰ, ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ, ਇਧਰ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ੁਹਦਾ ਦਾ ਇਮਾਮ। ਹਾਏ ਹਾਏ जिस हालत च मैं तकरीर करना चाहना उत्थे पहुंच के सुनोगे स्वाद आएगा। सजदे विच इमामुल अंबिया ते नबी दी कंड ते सैयदुश शुहदा। सजदे दी हालत विच किन्नियां तस्बीहां पढ़दे हो? इमाम 2 ਵੱਧ 4 पढ़ लवे तो सोचने पता नहीं कारी साहब उठे ही नहीं, विच सौ तो नहीं गए, आपे भावें सारे सुते होवन। सुभान अल्लाह। इत्थे भी सबक हासिल करो। सौ के नमाज पढ़ने का नाम नमाज नहीं है। नमाज जागते पढ़ो, होशो हवास कायम करके पढ़ो, तां ही हुक्म है अल्फाज ज़बान नाल अदा करो, कम से कम तुहाडे कन्नां तक आवाज़ जावे कि मैं की पढ़ रहा। इत्थे मुंह बंद कीता, उवें तरा रकू, उवें तरा सजदा, ज़बान हिलांदे ही नहीं। नमाज एवें, मसले तो सुनो, नमाज एवें। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, सजदे दी हालत दे अंदर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम कंड ते इमाम हुसैन बैठ गए ने। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने 3 मरतबा पढ़िया सुबहान रब्बियल आला, सुबहान रब्बियल आला, सुबहान रब्बियल आला। मेरे आका ने सोचा शायद हुसैन थल्ले उतर जाएगा, पर हुसैन अजे कंड ते बैठा होया है। मेरे नबी ने 5 तस्बीहां पढ़ियां, 7 पढ़ियां, 9 पढ़ियां, 11 पढ़ियां, हत्ता के पढ़दियां पढ़दियां किताबां चांदा नबी पाक ने 72 तस्बीहां पढ़ियां ने। इमाम अली मुकाम नबी पाक दी कंड तो थल्ले तशरीफ ले आए ने। हजरत अब्दुल्ला इब्ने मसूद कहंदे ने इतना लंबा सजदा हो गया है, मैं सजदे विच सोची पै गया, मैनू इंज लगिया हत्ता कि मैं सिर चुक के वेखण ही लग पिया। मुस्तदरक इमाम हाकम दे अल्फाज, मैं सिर चुक के वेखण ही लग पिया। हो सकदा है नबी करीम दा विसाल ही ना हो गया होवे। फरमांदे ने जे मैं सज्जे वेखिया सारे सहाबा सजदे अंदर, जे मैं खब्बे वेखिया सारे सहाबा सजदे अंदर, जे नबी पाक नु वेखिया हजूर भी सजदे अंदर। फरमांदे ने किन्नी वारी इंज कीता, ना सहाबा ने सिर चुके, ना नबी ने सजदा छड़िया। अब्दुल्ला इब्ने मसूद कहंदे ने मेरे दिल ने गवाही दी ना ना हजूर दा विसाल नहीं होया, कोई वजह बन गई है। नबी पाक तस्बीहां पढ़ी जांदे ने, पढ़ी जांदे ने। इधरों इमाम हुसैन नबी पाक दी कमर तो थल्ले तशरीफ ले आए, उधरों हुजूर ने सिर सजदियों चुकिया, अत्तहियात पढ़ के सलाम फेरिया। गुलामा अर्ज कीती सोनिया वजह की है, इतना लंबा सजदा आपने कदे नहीं कीता। अल्लाहु अकबर कबीरा। मेरे नबी ने मुस्कुरा के फरमाया अज हुसैन शहजादा मेरी कड़ ते आके बैठे आसी, मैं कोशिश करन दे बावजूद भी हुसैन नु कड़ तो थल्ले नहीं उतार सकिया। मेरा दिल कीता मत ना जानिए हुसैन नाराज ना हो जावे। ओए पता चलिया हुसैन नु राजी रखना मेरे नबी मुहम्मद मुस्तफा दी सुन्नत।
حسین نو راضی رکھنا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سنت اللہ اکبر تائیں اسی کہنے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے میرے آقا کریم علیہ السلام دے غلاموں میرے آقا دے دیوانے تے مستانے ہو جی حدیث مکمل نہیں ہوئی ادھروں نبی کریم علیہ السلام نے سلام پھیرے ہیں ادھروں حسین پاک دوڑ لاندیاں لاندیاں اما فاطمہ زہرا دی بارگاہ میں چلے گئے سن عظمت حسین کی ہے امام علی مقام نے جا کے اپنی اما نو گل سنائی ہے بچے بھی بیٹھے ہو یاد رکھے آجے سیانے پتر ہوئی ہوندے نے جو کچھ بار کر کے آون اما نو بھی دسن تے ابے نو بھی دس دیون پتر ہوئی چنگے ہوندے نے اولاد ہوئی چنگی ہوندی ہے اللہ قربان جاواں حسین پاک دسن لگ پے عرض کیتی اماں اج میرا نانا نماز پیا پڑھاندا سی حالت سجدہ دے اندر سن میں کمر تے سوار ہو گیا ہاں حضرت زہرا پاک نو غصہ آ گیا فرمان لگیاں پترا تینوں میرے ابے دی نماز دا خیال بھی نہیں آیا وہ تا نماز وچ اللہ دے جلویاں وچ معاف ہوندے نے تو درمیان دے اندر رکاوٹ کیوں بنے عرض کیتی اماں پریشانیاں چھڑ دے میں نانے نال وعدہ کر کے آیا ماں 10 پترا وعدہ کھیڑا کی دائی حسین کہن لگے اماں وعدہ کیتا ہے نانا جی آج حسین دی خاطر تساں 72 تسبیحاں پڑھیاں نے ایک ویلا آئے گا حسین تتی ریت ہوے گی میدان کربلا ہوے گا 3 دن دے پیاسے ہون گے وطن بھی اپنا نہیں ہوے گا وطن بھی غیراں دا ہوے گا تساں حسین واسطے 72 تسبیحاں پڑھیاں نے حسین تواڈے دین واسطے 70 جاناں قربان کر دیوے گا مردہ آباد مردہ آباد حسین 72 جانا ایک مرتبہ سبحان اللہ کہن دا عوض 1 سر دیاں گا ہائے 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 سمجھو میں کی کہہ رہا سمجھو میں اپنی مسجد نو اپنی مسجد سمجھ کے تقریر نہیں کر رہا میں ذکر حسین کر رہا اے نہیں بھی تسی میں روز سن دے ہو ہر جمعے سن دے تھے میں ڈنڈی مار کے ہولی ہولی تقریر کرنا نہیں ساڈا نظریہ ہی نہیں جے حسین پاک وڈے مجمعہ تو راضی نے تے چھوٹے مجمعہ تو بھی راضی نے ایڈا بھی چھوٹا نہیں مسجد بھری پئی ہے ماشاءاللہ اللہ اکبر اماں وعدہ کر کے آ گئی 1 تسبیح دا بدلہ 1 سر دیواں گا تواڈے نزدیک چھوٹی جی گل ہے میں ایک باری پڑھا سبحان ربی اعلیٰ کوئی بندہ سر کٹاوے گا نہیں واہ محمد مصطفیٰ دی ذات نے 1 مرتبہ پڑھیا سبحان ربی اعلیٰ حسین نے 1 سر دیتا دوجی واری پڑھیا دوجا سر تیجی واری پڑھیا تیجا سر چوتھا پنجواں چھیواں ستواں 72 مرتبہ سبحان اللہ دے بدلے حسین نے 72 سر ہی دے چھڑیا اللہ اکبر عظمت حسین دی میں کیڑی کیڑی گل سناواں سوچو تے صحیح کدے کسے پتر نو سنگیا کیوں بھائی سونگ دیو طرح طرح دے پرفیوم استعمال کر دیو طرح طرح دے پاؤڈر استعمال کر دیو بچیاں نو لان دیو کدی کسے غم کیتا ہے بھی چلو بچے نے نویں کپڑے پائے نے پرفیوم اچھا لایا ہے وہ بھی ہاتھ نال لایا ہے نا پتہ بھی چنگا پرفیوم لایا سونی خوشبو کدے کسے انج قریب کر کے کیتا ہے
حسین اوہی جنہوں نبی سونکدا ہے اولی آواز آئیے سبحان اللہ اچھا بول کے آنکھ سبحان اللہ حسین اوہی جنہوں نبی سونکدا ہے حضور سونک دے نے کیوں سونگن والی او ہستی ہے جن دے پسینے دی خوشبو لگ جاوے نا دلہن نو بوٹی نو لڑکی نو تے اوندیاں نسلاں وچوں بھی خوشبو نہیں موکدی تے اس حسین وچوں خوشبو کیویں ختم ہو سکدی جڑا نبی دا لعاب ہی چوسدا رہیا ہو اودے وچوں خوشبو کیویں مک سکدی ہے میں تے اتھے تائیں پڑھاں گا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا مل کے پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانے لوگوں بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیروں کی باتوں